سارے سنن والے دوستاں، بزرگاں، صاحباناں نوں جی ایس سٹوڈیو دی طرفوں صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ میں اپنے دوستاں، بزرگاں، صاحباناں دا بہت شکریہ ادا کرنا، جیہڑے میریاں داستاناں سندے نیں تے نال فرمائشاں وی گھلدے نیں۔ تے اج میں جناب دی خدمت وچ داستان پیش کر رہیا علی بابا 40 چور۔ ایہدی فرمائش کردے نیں امیر مغل، علی شیر مغل تے ننھا ٹائیگر۔ تے گا کے سنا رہیا اے صادق بھٹی باغ موڑ والا تے ریکارڈ کر رہے نیں جی ایس سٹوڈیو والے لالا جی۔ تے واقعہ انج ہویا، شہر فارس وچ اک سوداگر سی، اوہ سوداگری کردا سی۔ اوہدے دو پتر سن تے وڈے دا ناں قاسم سی تے چھوٹے دا ناں علی بابا سی۔ تے قاسم بڑا تیز طرار سی تے علی بابا سدھا سادھا بھلا مانس سی۔ وقت گزردا گیا۔ جدوں سوداگر مر گیا تے قاسم نے اوہدے سارے کاروبار تے قبضہ کر لیا۔ ایسے طرح قاسم تے اوہدی بیوی عیش دی زندگی گزاردے سن تے علی بابا تے اوہدی بیوی غربت دی زندگی گزاردے سن۔ تے غربت دی وجہ توں قاسم نے چھوٹے بھرا نال بولنا چلنا وی بند کر دتا سی۔ تے سیانے کہندے نیں، جنہاں دے گھر دانے، اوہناں دے کملے وی سیانے۔ آتے جیہڑے غریب ہوندے نیں، اوہناں دے سیانے وی بیوقوف لگدے نیں۔ تے علی بابا جنگل وچوں لکڑیاں لیا کے تے ویچ کے تے اپنا گزر گزارا کردا اے۔ تے کیویں گزر گزارا کردا اے تے صادق بھٹی پیش کردا اے۔ شہر فارس دا اک سوداگر کردا ڈھیر کمائی، کاروبار دے وچوں اوہنے جائیداد بنائی، جائیداد بنائی۔ دو پتراں دی جوڑی اوہدی، دو پتراں دی جوڑی اوہدی، علی تے اوہدا بھائی۔ مریا یار اوہ سوداگر اک دن، موت جدوں سی آئی، موت جدوں سی آئی۔ علی بابے دا وڈا بھرا، اوہ بڑا ہوشیار تے چلاک سی تے چھوٹے بھرا نوں اوہ کی آہندا اے؟ کہن لگا قاسم علی نوں، کہن لگا قاسم علی نوں، وڈا کاروبار اے، تیرا بندا حصہ کوئی نہیں، میرے بندے چار اے، میرے بندے چار اے۔ انج قاسم نے علی کولوں، انج قاسم نے علی کولوں دولت سی ہتھیائی۔ کہندا سکا کوئی نہیں ایتھے، نہ بھین نہ بھائی، نہ بھین نہ بھائی۔ علی بابے دے گھر وچ یارو، علی بابے دے گھر وچ یارو، غربت ڈیرا لایا۔ اوہ تنگ آ کے جنگل وچوں لکڑیاں وڈھن آیا، لکڑیاں وڈھن آیا۔ ویکھے اوہنے 40 ڈاکو، ویکھے اوہنے 40 ڈاکو چوری کر کے آؤندے۔ لنگھے اوہدے کولوں جس دم، گھوڑے یار بھجاؤندے، گھوڑے یار بھجاؤندے۔ علی بابے نے اوہناں چوراں نوں لنگھدیاں ویکھیا تے بھج کے رکھ دے اوہلے لک جاندا اے۔ تے اوہ کس طرح لک جاندا اے؟ ڈر کے لکا رکھ دے پچھے ڈر کے لکا، رکھ دے پچھے علی اوہنوں مانا۔ تک لیا سی اوہنے اوہناں چوراں دا ٹکانا، چوراں دا ٹکانا۔ اک پہاڑ دے اگے جا کے، اک پہاڑ دے اگے جا کے چوراں ڈیرا لایا۔ اوہناں دا سردار سی یارو، اگے ودھ کے آیا، اگے ودھ کے آیا۔ اوہناں چوراں دا سردار پہاڑ دے بوہے اگے جا کے آہندا، کھل جا سم سم۔ تے صادق بھٹی پیش کردا اے۔ کھلیا فیر پہاڑ دا بوہا، کھلیا فیر پہاڑ دا بوہا، ایسا کوڈ ملایا۔ اک سرنگ دا رستہ یارو، علی نوں نظریں آیا، علی نوں نظریں آیا۔ لکیا علی بابا یارو، لکیا علی بابا یارو، ویکھے پیا نظارہ۔ وڑ گیا سی غار دے اندر چور گروہ سارا، چور گروہ سارا۔ سن لیا سی کوڈ علی نے، سن لیا سی کوڈ علی نے، رکھیا یاد زبانی۔ اگوں دساں کیہڑی سجنو اوہدی ہور کہانی، اوہدی ہور کہانی۔ جدوں علی بابا جنگل وچوں لکڑیاں لین گیا تے اوتھے گھوڑیاں دے پیراں دی آواز سن کے ڈر گیا۔ اک رکھ دے پچھے لک گیا تے اوہنے ویکھیا 40 چور سن، جنہاں کول چوری کیتا ہویا مال سی۔ اوہ پہاڑ دے کول جا کے رک گئے۔ اوہناں چوراں دا سردار گھوڑے توں اتر کے پہاڑ دے کول جا کے کی کہندا اے؟ کہندا اے، کھل جا سم سم۔ اک پتھر ہلیا تے غار دا منہ کھل گیا۔ آ سارے چور غار دے اندر وڑ گئے تے جدوں باہر نکلے تے علی بابے نے ویکھیا، اوہ چوری دا مال غار دے اندر چھڈ آئے سن۔ تے جدوں چور چلے گئے تے علی بابا اس غار دے کول آ کے کی کہندا اے؟ اوہ کہندا اے، کھل جا سم سم۔ آہدے غار دا دروازہ کھل گیا تے علی بابا جدوں غار دے اندر گیا، آہدے اوہنے اوتھے ویکھیا، اوتھے بہت سارا سونا، زیور تے مال دولت دے ڈھیر لگے سن۔ علی بابے نے سونے دے سکیاں دی بوری بھر لئی تے گھر آ گیا۔ جدوں اوہدی بیوی نے اینا سونا ویکھیا تے کہن لگی، لگدا اے توں کسے دی چوری کیتی اے۔ تے علی بابا کہندا اے تے صادق بھٹی پیش کردا اے۔ او میں نئیں کیتی چوری چوری، او میں نئیں کیتی چوری چوری، کیتی اوہناں چوراں۔ انج سمجھ لے چوراں نوں فیر لٹ لیا ای موراں، لٹ لیا ای موراں۔ ویکھے سی میں 40 ڈاکو، ویکھے سی میں 40 ڈاکو چوری کر کے آندے۔ مال چوری دا غار دے وچ سی، ویکھے فیر لکاندے، ویکھے فیر لکاندے۔ جدوں اوہ چھڈ کے مال فیر ٹر گئے، جدوں اوہ چھڈ کے مال فیر ٹر گئے، ٹر گئے اپنی راہیں۔ اوہناں مگروں ویکھیا جا کے میں وی اوسے تھائیں، میں وی اوسے تھائیں۔ لگے سی اوتھے ڈھیر سونے دے، لگے سی اوتھے ڈھیر سونے دے، بوری بھر لیاندی۔ دسیں نہ ایویں بول کے کدھرے کسے وی آنڈ گوانڈی، کسے وی آنڈ گوانڈی۔ لگا تولن سونے نوں فیر، لگا تولن سونے نوں فیر، تکڑی اک منگا کے۔ بھابی کولوں تکڑی لیا توں اوہدے گھر نوں جا کے، اوہدے گھر نوں جا کے۔ تکڑی لین گئی فیر بی بی، تکڑی لین گئی فیر بی بی، جا کے اوہنوں کہندی، تکڑی دے دے بھیناں گندم تولن والی رہندی، تولن والی رہندی۔ تکڑی لے کے آ گئی جس دم، او، تکڑی لے کے آ گئی جس دم، بھابی کم وکھایا۔ تکڑی تھلے گلا آٹا اوہنے یار لگایا، اوہنے یار لگایا۔ علی بابا تکڑی دے نال، علی بابا تکڑی دے نال تولیو سرمایا۔ بدلی ساڈی قسمت رب نے، بیوی آکھ سنایا، بیوی آکھ سنایا۔ اک سکہ اس آٹے دے نال، اک سکہ اس آٹے دے نال لگا یارو رہندا۔ دے آ جا کے تکڑی علی، بیوی نوں فیر کہندا، بیوی نوں فیر کہندا۔ تکڑی دے کے آ گئی بیوی، ہو، تکڑی دے کے آ گئی بیوی، تک لیا فیر بھابی۔ کتھوں یار خزانے دی لبھی ایہناں نوں چابی، لبھی ایہناں نوں چابی۔ کہن لگی قسیم دے تائیں، کہن لگی قسیم دے تائیں، پتہ کر شتابی۔ جے امیر ہو گئے ہونی بڑی یار خرابی، بڑی یار خرابی۔ جدوں قسیم دی بیوی نے ویکھیا آٹے دے نال سونے دا سکہ لگا، اوہ بڑی پریشان ہوئی تے کہن لگی، ایہناں کول اینا سونا کتھوں آ گیا اے؟ شام نوں جدوں قسیم گھر آیا تے اوہدی بیوی نے سارا ماجرا اوہنوں دسیا تے قسیم علی بابے دے گھر جا کے اوہدے نال ہمدردی جتان لگ پیا تے نالے خزانے دا سارا اتا پتا پچھیا۔ علی بابا بھولا جیہا بندہ سی، اوہنے سب کجھ اوہنوں دس دتا۔ قسیم نے پچھیا، غار دا منہ کس طرح کھلدا اے؟ علی بابے نے دسیا، اوتھے جا کے کہیں کھل جا سم سم۔ ایہہ پچھ کے قسیم گھر چلا گیا تے جا کے خزانہ لٹن دی تیاری کر کے جاندا اے۔ تے خزانہ کیویں لٹدا اے، ایہہ تہانوں اسیں اگلے حصے وچ دساں گے۔ ایسے نال ای صادق بھٹی تے لالہ جی نوں تے شاعر نذیر سلطانی نوں جی ایس سٹوڈیو دی طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔